لکا ذکرک صدق اللہ العظیم۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا رحمت للعالمین وعلی آلک وصحابک یا خاتم النبیین۔ آج الحمدللہ اے منگوال دے عاشقان رسول صلی اللہ علیہ وآلہ وسلم طریق منہاج القرآن منگوال غربی دے زیر اہتمام تحفظ ناموس رسالت کی ریلی دے وچ شرکت ہوئے کیتی ہے۔ اے او لوگ نے جنہاں نو اللہ تعالیٰ دی ذات نے منتخب کیتا ہے۔ حالانکہ آج جمعے دا روز ہے اور لوکاں دے کاروبار بھی بند نے، لیکن میں سمجھنا دکاناں بھی بند نے، اس کے باوجود بھی انہاں اپنے گھراں دے وچوں اپنے ایسیاں دے وچوں نکلنے دی جسارت نہیں کیتی۔ لیکن میں سلام پیش کرنا انہاں نوجواناں نو جڑے حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی حرمت دے واسطے اس 45 ٹمپریچر دے اوتے تپتی دھوپ دے اوتے اس ریلی دے وچ آگے ثابت کر دیتا ہے کہ حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی عزت واسطے، آپ دی ناموس واسطے ساڈا تن، ساڈا من، ساڈی جان، ساڈا مال، ساڈے والدین آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ناموس دے قربان نے۔ میں مبارکباد پیش کرنا تہانوں جڑے ایتھے نکلے ہو، کیونکہ تہاڈیاں ڈیوٹیاں اللہ تعالیٰ نے لگائیاں نے، تہانوں اللہ تعالیٰ نے اس کام دے وچ چنے ہیں اور تہانوں توفیق دتی ہے کہ تسی آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ناموس واسطے ایتھے نکلے ہو۔ میں حکومت وقت دے کے گزارش کراں گا، جس طرح عرباں دے وچ انڈیا دی مصنوعات دا بائیکاٹ کیتا گیا ہے، انہاں نوں جُتی دی نوک تے رکھیا گیا ہے، اے بھی انڈیا دے سفیر نوں اس ملک دے وچوں ملک بدل کرن اور جنی دیر تک اس گستاخ نوں، اس ملعونہ نوں، اس کسے خنزیر دی بچی نوں سزا نہیں دتی جاندی، انڈیا دے نال تعلقات نوں بحال نہ کیتا جائے۔ اور انہاں بی جے پی نے اس دی جڑی رکنیت ہے انہوں محتل کر کے دنیا دی آنکھاں دے وچ دھول چونکنے دی کوشش کیتی ہے۔ ایک کم صرف محتلی نہ نہیں، ایک کم او دی تان تو گردن نوں لا کے پرا سٹن دے، اور جنہ دیر تک ایک کم نہ ہوئے حکومت وقت دے کے اپیل کرنا کہ انڈیا دے نال قطع طلق کیتا جائے اور ساڈے نصاب دے وچ جیسا کہ قاری صاحب نے فرمایا کہ جہاد اور جہاد کو شامل کیتا جائے، کیونکہ جنی دیر تک حکومت وقت اس جہاد کا حکم نہ دے گی، ایک گستاخ جڑے نے، ایک جڑے کتے نے، ایک خنزیر نے، ایک گستاخیاں کرتے رہن گے، ایک پاؤنڈتے رہن گے۔ انہاں دی ایک ہی انہاں دا حل ہے کہ عاشقان رسول نو، امت محمدی نو جہاد بھی اجازت دیتی جائے، جس طرح کے خلفائے راشدین کے دور دے ویسی، جس طرح کے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم کے دور دے ویسی، اور لوگ اجازت نہیں سن لیتے خلفائے راشدین دے وچ حکومت دے وچ یا آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے دور حکومت دے وچ، اور لوگ آگے اجازت نہیں سن لیتے کہ فلاں نے گستاخی کیتی ہے جیسی وہ سر قلم کریے۔ خدا دی قسمیں پہلے سر قلم کرتے سن، پھر آگے آپ صلی اللہ علیہ وسلم کی بارگاہ یا خلفائے راشدین کی بارگاہ چاہتے سن اور عرض کرتے ہیں کہ فلاں گستاخ دا اساں سر قلم کر دیتا ہے، اور جنہ دیر تک اے نظام مصطفیٰ پاکستان دے وچ نہ قائم ہویا، اونی دیر تک گستاخیاں ہوندیاں رہن گیا۔ پاکستان دنیا دی چھٹی ایٹمی طاقت ہے، پاکستان دی فوج دنیا دی چھٹی بہترین فوج ہے۔ ایتھے اگر ضرورت ہے کہ صرف لا الہ الا اللہ محمد رسول اللہ دے نفاذ کی ضرورت ہے، اور اونی دیر تک قائم نہیں ہو سکتا جتنی دیر تک تمام مذہبی جماعتاں پاکستان دے تمام علماء کرام ایک پلیٹ فارم تے نہیں ہوندے۔ خدا دی قسمیں انہاں دو نمبر حکومتوں نوں، انہاں پوٹھڑ لوکاں نوں 5 منٹ دا کام ہے اس تختہ دار کو ہٹا کے نظام مصطفیٰ نے اوڑا۔ صرف کمزوریاں نے تے ساڑیاں نے، مجبوریاں نے تے ساڑیاں نے،
سانو حضور دی شان دی خاطر انہاں کمزوریاں نو ختم کرنا پوے گا، انہاں مجبوریاں نو ختم کرنا پوے گا، اور حضور دے دین نو تحت تے لگان واسطے مستحبی انقلاب لیاؤن واسطے ایک پلیٹ فارم تے ہونا پوے گا، ایک جگہ تے جمع ہونا پوے گا، تاکہ ایسے سوراں نو ایسے گستاخاں نو لگام دے دتی جائے۔ پھر ایک دفعہ میں اس گرمی دے وچ نکلنے والے عاشقان مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا تہ دل تو شکریہ ادا کرنا، طریقے منہاج القرآن دے نوجواناں دا شکریہ ادا کرنا جڑے اس وقت دے وچ اینی گرمی دے وچ حضور دی نموز واسطے نکلے نے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ من سب نبیاً، من سب نبیاً، تاجدار ختم نبوت،